حمد و ثنا دے بعد بے شمار درود و سلام امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، آج دا جو دور گزر رہا ہے بہت ہی پرفتن دور گزر رہا ہے، جس وقت دشمنان اسلام نے اس بات نو بخوبی جان گئے کہ اگر اسلام دے یا پیغمبر اسلام دے خلاف کوئی بات کیتی جائے تو اہل اسلام قطن بھی اس نو برداشت نہیں کردے، پھر اس نے مختلف طریقیاں دے نال پیغمبر اسلام اور اسلام تو دور کرن دے واسطے مختلف طریقے اپنائے۔ ایک دور ایسا دور آیا کہ اپنے دجالی ہتھ کنڈیاں دے ذریعے اور اپنے کچھ پالتو لوگاں دے ذریعے میڈیا دے اتے اور دیگر ذرائع دے نال علماء دے متعلق لوگاں دے دلاں دے اندر شکوک و شبہات پیدا کر کے علماء دی لوگاں دے دلاں دے اندر محبت نو ختم کیتا گیا کہ جس وقت لوگ علماء تے نال محبت نہیں کرن گے، علماء نو نفرت نال دیکھن گے تو پھر علماء کولو صحیح معنیاں دے اندر دین اسلام دا علم حاصل نہیں کرن گے۔ اس نے پھر علماء دی مختلف انداز نال کردار کشی کی تھی اور علماء نو زمانے دا کدی غریب ترین طبقہ کیا گیا، کدی او مدارس جن مدارس نے علماء نو تیار کیتا، اس علماء دے اس مدارس دے بارے نعوذ باللہ جہالت دیاں فیکٹریاں کیا گیا۔ پھر جس وقت انہوں نے سمجھیا کہ لوگ علماء تو ہن دور ہٹ گئے نے، اور لوگاں دے دلاں دے اندر علماء دی وہ قدر نہیں رہی، پھر انہوں نے اس تو کچھ تھوڑا جہا اتے سٹیپ لیا، پھر محدثین دے بارے لوگاں دے دلاں دے اندر شکوک و شبہات پیدا کیتے تاکہ لوگ ہن حدیث تو دور ہو جان۔ جدو اس اپنے مضمون
ارادیاں دے اندر بھی انہوں نے کچھ کامیابی نو محسوس کیتا، تو پھر اس تو اتے تھوڑا جہا ہور انہاں سٹیپ لیا کہ نبی پاک دے اصحاب دے خلاف لوگاں نو کرن واسطے پہلے تے نبی محترم دے صحابہ اکرام دی آپس دے اندر ان باتاں نو لوگاں دے سامنے بیان کیتا جن باتاں دے اتے اس دور دے اندر صحابہ دا کسے معاملے دے اتے ایک دوسرے دے نال فقاہت دا اختلاف ہویا، اس نو باریا کہ دیکھو نبی دے نعوذ باللہ صحابہ او تے آپس دے اندر ہی لڑدے تے جھگڑدے رہے، استغفر اللہ معاذ اللہ، اور یہ سلسلہ اس موجودہ دور دے اندر بڑی تیزی نالو چلا رہے ہیں۔ بعض کئی ساڈے لوگ حالات دی نزاکت نو نہیں سمجھتے، وہ سمجھتے نے یار صحابہ اکرام دی سیرت دی کی ضرورت ہے، نہیں بس او باتاں بیان کرو، او کسے بیان کرو جڑے اسی سندے جائیے تے واہ واہ کردے جائیے۔ منوں بھی کئیاں نے کہا، میں انہوں نے کہا کہ اگر اصحاب محمد نو دین تو کٹ دئیے تے دین ساڑھے تک پہنچ دئیے، دین ہی مکمل نہیں ہوتا۔ اللہ پاک نے فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا، اگر تسی میرے نبی دے صحابہ دے ایمان جیسا ایمان لے آؤ گے پھر ہی ہدایت والے بن جاؤ گے۔ اگر صحابہ اکرام دی زندگی نو بیان نہ کیتا جائے، انہاں دے ایمان نو بیان نہ کیتا جائے، کمیں پتہ چلے گا، کمیں معلوم ہوئے گا صحابہ دا ایمان کس طرح مضبوط سی، صحابہ اکرام آپس دے اندر کس طرح سن، صحابہ اکرام دی زندگی گزارن دا طریقہ تے سلیقہ کس طرح دا سی، صحابہ اکرام قرآن نل کس طرح محبت کرنے والے، صحابہ اکرام نبی پاک دے فرمان نل کس طرح محبت کرنے والے۔ لوگوں اینا باتانو بیان کران دی ضرورت ہے، جدوں اینا گلانو بیان کرانگے اللہ فرمان دینے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا، تسی ادو ایمان والے ہدایت والے بنو گے جدوں تسی میرے نبی دے صحابہ دے ایمان جیسا ایمان اپنا لو گے، جویں انہاں قرآن نال محبتاں کیتیاں اوویں قرآن نال محبتاں کرو گے، جویں انہاں نے نبی پاک دے فرمان نال محبتاں کیتیاں اوویں نبی پاک دے فرمان دے فرامین دے نال محبتاں کرو گے، جویں اہل ایمان نبی دے صحابہ نے آپس دے اندر رحماء بینہم دے تفسیر بن کے دکھا دیتا، آپس دے اندر ایک دوسرے دا پائی پائی بن کے دکھا دیتا، ایک دوسرے تو اپنے مال قربان کر دیتے، اپنے باغات قربان کر دیتے، اپنے گھر بار قربان کر دیتے، جدوں تسی بھی آپس دے اندر مسلمان بن کے ایک دوسرے دے خیر خواہ بن جاؤ گے، ایک دوسرے دیاں عزتاں دیاں حفاظتاں کرنے والے بنو گے، ایک دوسرے دے مال و دولت دیاں حفاظتاں کرنے والے بنو گے، ایک دوسرے دی بھوک تے پیاس دا احساس کرن والے بنو گے، جویں میرے پاک نبی دے صحابہ نے اپنے کردار دے نال تواڈے سامنے اپنے کردار نو پیش کیتا، اس طرح دا کردار
اپناؤ گے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ جدو اونا دے ایمان نو دے کے اپنے ایمان نو اس طرح دا بنان دیاں کوششاں کرو گے فَقَدْ اهْتَدَوْا پھر تسی ہدایت والے بن جاؤ گے پھر تواڈے اندر ہدایت آئے گی پھر تسی ہدایت یافتہ بن جاؤ گے نبی دے صحابہ اکرام دیاں زندگیاں میرے تے تیرے واسطے ہدایت دا نمونہ نے اگر اسی نبی دے صحابہ دی زندگی نو نہ اپنائیے نبی دے صحابہ دی زندگی نو بنی بیان نہ کریے نبی دے صحابہ دی زندگیاں نو سنیے نہ سنائیے ساڑھے اندر تے ہدایت ہی نہیں آ سکتی فَقَدْ اهْتَدَوْا نبی دے صحابہ دا تذکرہ کرنا ہدایت دا ذریعہ تے سبب نبی دے صحابہ دا ذکر کرنا نبی پاک دے صحابہ دا ذکر خیر کرنا ہدایت دا رستہ ہے اور جڑا بندہ ہدایت تے آن والا ہے اوہی کامیاب ہون والا ہے اور اللہ دا قرآن کہہ رہا ہے اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون فرمایا جڑے لوگ ہدایت دے اتے آن والے نے اولئک علی ھدی من ربہم اے یو لوگ نے جڑے اپنے رب دی طرفوں ہدایت دے اتے نے تے اے یو لوگ نے جڑے کامیاب نے جڑے ہدایت یافتہ سب تو پہلے لوگ نے او میرے پاک نبی دے پاک صحابہ نے اور جنہاں نو رب نے سب تو پہلے کامیاب لوگ کردانے آئے جنہاں نو سب تو پہلے کامیاب لوگ قرار دیتا ہے وہ میرے پاک نبی دے صحابہ اکرام دی جماعت ہے ان صحابہ اکرام دے وچوں تسی گزشتہ خطبات جمعہ دے اندر حکمران صحابہ حضرت ابو بکر صدیق حضرت عمر فاروق حضرت عثمان حضرت علی المرتضی حضرت حسن حضرت امیر معاویہ رضی اللہ عنہم اجمعین دے نال نال حضرت ثمامہ بن اسال حضرت سعد بن ابی وقاص رضی اللہ عنہ دا ذکر خیر سماعت فرما چکے ہو آج دے اس خطبہ جمعہ دے اندر میں نبی پاک دے اس صحابی دا ذکر خیر کرنا چاہنا جنہاں نو امام المحدثین کیا جاندہ ہے میری مراد حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کون ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام دا محبوب صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ جنہاں دے بارے کدرے اللہ دے نبی علم دیاں دعاواں کرنے والے کون ابو ہریرہ جنہاں دے واسطے اللہ دے نبی انہاں دے کھجوراں دے واسطے انہاں دے توشہ دان دے واسطے دعاواں برکتاں دیاں کر دے نظر آؤندے نے کون ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ جنہاں دے بارے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا فرمایا کہ اے میرے اللہ ابو ہریرہ تے ابو ہریرہ دی ماں دی محبت مومناں دے دلان دے اندر پیدا فرما دے یہی عرض دعا دا نتیجہ آج ہر ممبر دے اٹھے ہر بات گونج دیئے ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ او پاک صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ جنہاں دیاں سب تو زیادہ ممبر تے بیٹھ کے علماء حدیثاں بیان کر دے اکثر حدیثاں ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ نبی
پاک دے اس عظیم صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دوس قبیلے دے نال تعلق رکھن والے اور سیرت نگاراں نے جو دوس قبیلے دا علاقہ لکھیا ہے یمن دے علاقے دے اندر دوس قبیلہ آباد ہے حضرت طفیل بن عمر دوسی رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر اس وقت حاضر ہوئے جس وقت اللہ دے پاک نبی اجے مکے دے اندر نے 4 نبوی دے بعد یعنی 4 سال آپ نو نبوت دا اعلان کرن دے گزر چکے ہیں اس دے بعد حضرت طفیل بن عمر دوسی رضی اللہ تعالی عنہ نبی پاک دی خدمت دے اندر حاضر ہو کے اسلام نو قبول فرمایا حضرت طفیل اپنے دوس قبیلے دے اندر جا کے اپنے قبیلے دے لوگاں نو اسلام دے دعوت دیتے سب تو پہلے اپنے خاندان دے لوگاں نو اسلام دے دعوت پیش کی تھی آپ دے والد دائرہ اسلام دے اندر داخل ہو گیا حضرت طفیل دوسی دے زوجہ نے اسلام قبول کیتا تیسرا جس نے اسلام قبول کیتا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے دوست قبیلے دے اندر تیسرے حضرت طفیل بن عمر دے دعوت جنہ اسلام قبول کیتا تیسرے نمبر دے صحابی تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اپنی ماں دے بڑی خدمت گزارنے اور حضرت ابو ہریرہ اجے بچپن دے اندر ہی نے تے آپ دے والد محترم دا دی وفات ہو جاندی ہے ماں نے بڑیاں محنتاں مشقتاں کر کے تے ابو ہریرہ نے پرورش فرمائے ابو ہریرہ ان ماں دیاں خدمتاں پہ کر دے انہیں تے ایک وقت ایسا آیا اللہ دے پاک پیغمبر علیہ السلام مکے تو مدینے ہجرت کر کے تشریف لے آندے ہیں تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام جی دو مدینے دے اندر ہجرت کر کے تے تشریف لے آئے 7 ہجری حضرت ابو ہریرہ دا قبیلہ دوس وہ بھی 80 خاندان دوس قبیلے تو ہجرت کر کے مدینے دے اندر آ گئے تقریباً 400 افراد تے مشتمل ایک قافلہ مدینے دے اندر پہنچیا تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ جدو ایک قبیلہ انہاں دا قبیلہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دا قبیلہ مدینے دے اندر پہنچیا تے فجر دا ویلا سبا بن فرتا سبا بن عرفتہ رضی اللہ تعالی عنہ فجر دی نماز پڑھا رہنے پہلی رکعت دے اندر حضرت سبا نے سورہ مریم دیاں تلاوتاں فرمائیاں دوسری رکعت دے اندر سورہ مطففین دیاں آیتاں تلاوت فرمائیاں حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ بیان کر دے میں جدو اسی مدینے دے اندر پہنچے پتہ چلیا کہ اللہ دے نبی تے کفار دے یہودیاں دے نال میدان جہاد دے اندر تشریف لے جا چکے ہیں خیبر دے اندر آپ جا چکے ہیں حضرت ابو ہریرہ اپنے قبیلے دے افراد نو نال لے کے خیبر دے میدان دے اندر ہی چلے جان دے میں میدان خیبر دے اندر جا کے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی معیت دے اندر غزوہ خیبر دے اندر اپنے
اپنے جواہر دکھا رہے نے. پھر غزوہ خیبر اللہ نے اسلام نو فتح عطا فرمائے تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ واپس پلٹے تے جس وقت اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے نال مدینے دے اندر واپس آئے نے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دے نے کہ حالات میرے اس قدر سن کہ میں ایک غلام رکھ سکدا سا پر جدوں اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے آکے تے آپ دے خدمتاں دے اندر مامور آپ دیاں خدمتاں دے اندر آ گیا تے حضرت ابو ہریرہ ساری دنیا تو بے نیاز ہو کے ہر وقت اللہ دے پاک پیغمبر علیہ السلام دیاں حدیثہ سنن دے اندر مصروف رہندے. مدینے دے اندر نا مہاجر صحابہ اے تجارت کریا کر دے جڑے انصار صحابہ او کھیتی باڑی کریا کر دے تے جڑے کوئی باہروں آن والے لوگ نے جنہ دے کول کوئی اجے کاروبار کوئی نہیں وہ مسجد نبوی دے اندر رہیا کر دے. پھر اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے مسجد نبوی دے نال ایک چبوترا تعمیر کروا دیتا جنوں صبح کیا جاندا ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ اس صبح دے اندر نبی پاک دے کولو تعلیم حاصل کریا کر دے تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بھی ان اصحاب صبح دے اندر سر فہرست نے. اور اصحاب صبح دی جڑی تعداد ہے نا 70 تو لے کے 400 تک کے اور وہ 400 دی تعداد کدی بھی کٹھی ایکو وریسا صبح دے اندر جمع نہ ہویا کر دے. 70 دی تعداد اکثر رہا کر دی جس دی وجہ تو بعض نے تعداد ہی 70 دی کہہ دیتی ہے. اور حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اکثر اس صبح دے اندر ہی رہا کر دے تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان فرماندے ہیں کہ میں اللہ دے پاک پیغمبر علیہ السلام دیاں حدیثاں نو سنیا کردا تے یاد رکھن دی کوشش کریا کردا. او سن گجراں والے دے بسیا اسی کنا گلاں دے پیچھے ٹر پئے ہاں. کدی اسی ڈرامے ویکھ کے تے انہاں دیاں سٹوریاں یاد رکھ رہے ہاں اور ساڈے چھوٹے چھوٹے بچے اج کنا گلاں دے پیچھے پے کے تے اپنی عزت پہ تلاش کر دینے. اوے مسلمان آ تیری عزت ہی آ تیرے واسطے ہدایت دا رستہ تے صحابہ دا اسوائے حسنہ ہی آ عزت لینا چاہنا ہے عزت پانا چاہنا ہے تے صحابہ دی زندگی نو اپنے واسطے مشعل راہ بنا لے. تے میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے میں اللہ دے نبی دے خدمت دے اندر رہندا آپ دیاں حدیثاں یاد کرن دے اندر کوشش کردا رہندا. ایک دن میں اللہ دے نبی دے اگے عرض کیتے کہ اے اللہ دے نبی جی میں جیڑا تواڈے کول علم سننا تے دعا کرو مینوں یاد رہے مینوں بھلے کدی وی نہ بھلے. تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اپنے انج ہاتھ اٹھائے تے اپنے سینے دے نال لگائے اپنے سینے نال انج لگا کے تے میرے سینے نال لگا دیتا. تے حضرت ابو ہریرہ بیان کر دینے کہ اللہ دے نبی نے 3 مرتبہ اسی طرح ہی اپنا انج چلو اپنے سینے نہ لگا کے اسی طرح میرے سینے نہ لگا دیتا. تے فرماندے نے میں آپ دے ہتھاں دی اے ٹھنڈک اپنی کمر تک محسوس کیتی. اور قدرے فرماندے نے کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے جدوں اے عمل فرمایا تے میں جیڑی بھی حدیث اللہ دے نبی دے کولو سندا مینوں ان من وان یاد رہ جاندی.
فرماندے نے ایک لفظ کی ایک حرف دا بھی کدی ہیر پھیر نہیں سی ہویا. سبحان اللہ سبحان اللہ. 5374 کنیاں 5374 حدیثاں حضرت ابو ہریرہ نے نبی پاک دیاں بیان فرمائیاں. صحابہ دے وچوں سب تو زیادہ جو حدیثاں بیان کیتیاں نے حضرت ابو ہریرہ نے بیان کی. ہن آئیے حضرت ابو ہریرہ دی سیرت میں بیان کیوں کرنا چاہ رہا. بعض لوگوں نے جدو ویکھیا نا کہ 5374 حدیثاں نے تے کدے تے کی اعتراض لگا کے کنیاں کو نو رد کرو گے, کدے تے کی اعتراض لاؤ گے, کنیاں کو حدیثاں نو رد کرو گے. کوئی 2-4 ہو گئیاں, کوئی 10 بھی ہو گئیاں. 5374 حدیثاں انہوں نے کہہ دیتا ابو ہریرہ غیر فقیہ سی. کب واسطہ غیر فقیہ دا معنی پتہ کی عربی دے اندر فقیہ سمجھدار نو کہندے تے غیر فقیہ مطلب کہ سمجھ بوجھ کو نہیں سی. استغفر اللہ. انہیں ایویں دا لفظ حرف کڑیا کہ ایک ہی لفظ کٹ دیو جڑیاں ساریاں حدیثاں جڑیاں نے لوگاں دے دلاں دے اندر شکوک و شبہات آ جائے. اور خدا دی قسم سنو, جب تک منبر و محراب رہن گے اور ساڈی جند وچ جان رہے گی, صحابہ دے اُتے آن والے ہر ایک حرف دی مذمت کردے رہاں گے اور ایسے لوگوں کو اشکار کردے رہاں گے جڑے صحابہ دے معاملے دے اندر دشمنی دلان دے اندر رکھن والے اور صحابہ دے بارے نعوذ باللہ اس طرح دے الفاظ ادا کرنے والے. اور جدوں تک اہل اسلام دے اندر صحابہ دے محبت دلان دے اندر اہل اسلام دے دلان دے اندر صحابہ دی محبت موجود ہے, صحابہ دے بارے کوئی بھی عرب برداشت کر سکتے. اے جی وائل بن حجر تے ابو ہریرہ غیر فقیہ سن. استغفر اللہ معاذ. بلے تو آڈے سمجھدارہ نے. اور میں تو آڈی وساطت نالے بات کہنا چاہنا کہ ابو ہریرہ نو جیڑا غیر فقیہ آکھے اس سے وڈا جاہل ہی کوئی نہیں. اور جیڑا نبی دے صحابی نو کہہ دے جدے بارے اللہ دے نبی فرمایا اپنی اس طرح سینے تو بک پر گئے ابو ہریرہ دے نال بک میں لا رہے نہیں. تے نبی پاک نے فرمایا اللہ اہل ایمان دے دلان دے اندر ابو ہریرہ دے او دی ماں دی محبت پیدا کر دے. تے جدے دل دے اندر ابو ہریرہ دی محبت ہوئے وہ ابو ہریرہ نو غیر فقیہ کہہ سکتا ہے. اور ناراض نہ ہونا, اے فقہ دیاں بھی مہربانیاں نے. جدو اہل الرائے اہل الفقہ نے یہ بات سمجھی کہ ساڈی فقہ نہیں چل سکتی, ابو ہریرہ دی روایتیں ہی بڑیاں نے, تو انہاں فقہ نو پروان چڑھان واسطے ابو ہریرہ نو غیر فقیہ کہہ دیتے. کیوں؟ اے فقاہت تو اپنی رائے تو لوگاں نو فتویٰ نہیں ہم دیا کر دے, نبی پاک دی حدیث بیان کریا کر دے. اللہ اکبر. نبی پاک دی حدیث بیان کریا کر دے. غزوے دی بات ہے ان ابی ہریرہ, سفر ہے تے ان ابی ہریرہ, حضر ہے تے ان ابی ہریرہ, اللہ اکبر. نماز ہے تے ان ابی ہریرہ.
بیان کون کر رہا طریقہ؟ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ۔ 5374 حدیثاں دے راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، اور کس قدر نبی پاک دے فرمان نال محبت کرنے والے حضرت ابو ہریرہ آپ بیان کر دینے فرمان دینے کہ میں بھکھاں پیاساں کٹیا کردا تے نبی پاک دیاں حدیثاں کٹھیاں کریا کردا، سنیا کردا، یاد کریا کردا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے میں بھوک دی وجہ تو میں مدینے دیاں گلیاں دے اندر ڈگ پیا کردا تے لوگ منو پاگل دیوانہ مجنون کہہ کے گزر جایا کر دے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دے میں ایک دن میں مسجد نبوی دے رستے دے اندر بھوک دی وجہ تو ڈگ پینا وا، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ گزر رہے تے میں آواز دیتی ابو بکر میری گل سنیو جے۔ ابو بکر صدیق آندے نے ہاں دس ابو ہریرہ کی کہنا تے ابو ہریرہ فرماندے نے میں کدی بھی بھوک دے وجہ تو میں کھانے دا کدی کسی اگے سوال نہیں سی کیتا۔ ہاں حضرت ابو ہریرہ فرماندے نے میں ابو بکر نو آکھیا ابو بکر مینوں قرآن دی ایک آیت دا ذرا مفہوم تے بیان کر دیو۔ فرماندے نے درد کیتے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ تے حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ نے ترجمہ دسیا تے اگے چل پے۔ حضرت عمر آندے نے، حضرت عمر نو بھی آندے نے اے عمر مینوں اس آیت دا ترجمہ مفہوم تے دس دے ہونا۔ حضرت عمر نے ترجمہ مفہوم بیان فرمایا تے اگے چل پے۔ فرماندے نے اللہ دے نبی بھی آئے تے میں اللہ دے نبی نو آکھیا اللہ دے نبی جی وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ اس آیت دا مینوں ترجمہ مفہوم تے سمجھا دیو۔ حضرت ابو ہریرہ فرماندے نے مینوں ترجمہ بھی صحیح طرح آندا سی، مفہوم بھی چنگی طرح آندا سی تے میرے پاک نبی نے جدو سنیا تے فرمایا ابو ہریرہ اٹھ تینوں تے بھوک لگی ہے۔ ابو ہریرہ اٹھ تینوں تے بھوک لگی ہے۔ اللہ دے نبی اٹھا کے تے لے کے آئے، صفہ دے اندر آئے، گھر چوں پتہ کیتا ایک برتن ملیا جدے اندر دودھ دے پیش کر دیتا گیا۔ اللہ دے پاک نبی دے کول آ گیا تے اللہ دے نبی فرماندے نے ابو ہریرہ او جڑے صفہ دے اندر صحابہ نے انہاں سارے انہوں کٹھا کر کے تے لے آیا۔ حضرت ابو ہریرہ بیان کردے نے جدو دودھ آیا نا تو میں دودھ دے پیالے لوگے نا انی بھوک لگی سی کہ کدو مینوں اللہ دے نبی حکم دین کہ ابو ہریرہ انہوں پی لے۔ فرماندے نے اللہ دے نبی دا حکم ہویا، میں اٹھ کے ٹر گیا تے صحابے صفہ نو کٹھا کر کے لے آیا تے 70 دی تعداد، کنی تعداد؟ اللہ اکبر۔ تے اللہ دے پاک نبی فرماندے نے ابو ہریرہ اٹھ پیالہ پھڑ تے انہاں صحابہ نو پیانا شروع کر دے۔ ابو ہریرہ فرماندے نے میں ویکھیا صحابہ 70 نے پیالہ ایک تے بھوک مینوں بڑی لگی ہے پر اللہ دے نبی دا حکم سی۔ فرماندے نے میں ایک صحابی دے کول پیالہ لے کے گیا، انہیں دودھ پینا شروع کر دیتا، انہیں سیر ہو کے پیتا، دوجے دعا پیش کیتا، دوجے نے بھی سیر ہو کے پیتا، تیجے نو پیش کیتا، انہیں بھی سیر ہو کے پیتا تے پیالہ ذرا بھی تھلے دودھ پیالے چو نہیں آیا۔ فرماندے نے میں سمجھ گیا ہون 70 کی اور بھی زیادہ پیلن تے پیالے جو دودھ نہیں مکدا۔
فرماندے نے 70 صحابے صبح نے پانی دودھ پیتا، میں اللہ دے نبی دے خدمت دے اندر حاضر ہویا، اللہ دے نبی فرماندے نے ابو ہریرہ ہن تو پی لے، فرماندے نے میں پیالہ منہ نہ لایا تے پیتا اینا پیتا جنہ میرے کو پیتا جاندہ سی، میں منہ نالو پیالہ لایا، اللہ دے نبی فرماندے نے ابو ہریرہ اور پی لے، حضرت ابو ہریرہ فرماندے نے میں پھر پینا شروع کر دیتا، میں منہ نالو اتاریا، اللہ دے نبی فرماندے نے ابو ہریرہ اور پی لے، فرماندے نے اللہ دے نبی جی ہونتے میرے ناکنا تک دودھ پہنچ گیا ہے، اے ولی نہیں دیا انہ دی کرامت ہی۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے پھر ساریاں تو بعد آپ پیتا تے آپ نے اس پیالے نو نوش فرمایا، قربان جائیے میرے نبی دی سیرت، سبحان اللہ، پہلے مریداں نو پیایا تے پھر آپ پیتا ہے، میں انہوں پیر مننے آئی، آندے نے وابی پیرانو نہیں مان دیا، ویہلا پیر بیٹھے، آج دے پیر جنہاں نو تسی پیران منانا چاندے ہو، وہ تے ویندے نے لے کے کی آیا تے دے کے کی جائے گا، تے میرا پیر پہلو مریداں نو پیارے ہے، میرے پیر دی مثال دا تے آیا کوئی نہ چن توڑ جو دکھاوے اشاریاں دے وچ، میرا نبی انج پھبے نبیاں ساریاں دے وچ چن جویں پھب دائی تاریاں دے وچ۔ ابو جہل پوچھے دس میری مٹھی وچ کی روڑاں دتیاں گوائیاں لوکاں ساریاں دے وچ، ابو جہل آیا آگے آندہ اے محمد صلی اللہ علیہ وسلم تو نے میں رب دا نبی ہاں، دس میری مٹھی وچ کی، نبی پاک فرماندے نے ابو جہل میں دساں جو تیری مٹھی وچ وہ بول کے دسی، آندہ جو میری مٹھی وچ بولے تے پھر کیا ہی بات ہے، نبی پاک نے اشارہ کیتا تے ابو جہل دیاں مٹھیاں دے وچ روڑ کنکر پہ پڑھ دینے، اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اے بدبخت نے ہجے بھی نہ منیا، روڑاں نو سٹ گیا، آندا محمد اگے تیرا جادو بندیاں تے چلدا سی، اج روڑاں تے بھی چل گئے، جنہ نام مننا ہوئے وہ سامنے ویکھ کے بھی نہیں مان دے، کئی اج بھی آندے نے جناب ٹھیک ہے تسی ٹھیک کہندے ہو، حدیثاں بھی ٹھیک سناندے ہو، پر کی کریے قوم قبیلہ بھی ہے، گھر والے بھی نے، نک نہیں رہنا، اے ابو جہل دا سی، ایسی آنے کسے فرقے دی نہیں بات، نہ میں آنا اہل حدیث ہو جو، نہ دیوبند ہو جو، نہ بریلوی ہو جو، میں نہ جو کتاب اللہ تے رسول اللہ دی سنت ہے اس نو مانا، جتے کالا کالا رسول اللہ آجے سارے امامہ دے کول چھڑ دیو، کال اللہ کال رسول نو مان لو، کیوں جی دعوت صحیح ہے یا غلط؟ میں خدا دی قسمیں اپنے کسے امام وال بلاما، محدث وال بلاما، اپنے کسے خطیب وال بلاما، میرے تے اعتراض کر لے، جدو میری دعوت ہے کال اللہ کال رسول، پھر آ جائے اس دعوت نو مان لے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کیڑے عظیم صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ
حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن نبی پاک دی خدمت دے اندر حاضر ہوئے، چہرے دا رنگ اڈیا پریشان نے۔ اللہ دے نبی فرماندے نے ابو ہریرہ خیر تے آوے، پریشان اندنے اللہ دے نبی جی میں کر گیا ماں تے میری ماں نے توانو مندہ بولے ہے۔ آپ مسلمان ہو گئے نے، ماں نے کلمہ نہیں پڑھیا، اللہ دے نبی ماں نے مندہ بولے۔ نبی پاک فرماندے نے ابو ہریرہ انہیں گالیاں منو کڑیاں نے تے پریشان تو ہو گئے ہیں۔ اللہ دے نبی جی کی کرا، ایک پاسے ایمان ہے ایک پاسے ماں میں، ایک پاسے ایمان ہے ایک پاسے ماں میں۔ اللہ دے نبی فرماندے نے ابو ہریرہ دس پھر منو کی کرنا چاہیے؟ اللہ دے نبی جی پھر میری ماں واسطے ہدایت دی دعائی کر دیو۔ تے حضرت ابو ہریرہ فرماندے نے اللہ دے پاک نبی دعا کرن لگ پیندے نے، تے جدو اللہ دے نبی دعا کرن لگ پے تے ابو ہریرہ فرماندے نے میں گھر دی طرف دوڑ لا دیتی ہے، جنہ میرے کولوں دوڑیا جاندا سی میں دوڑنا وا، دل دے اندر سوچنا وا کہ اللہ دے نبی دی دعا پہلوں قبول ہوندی ہے یا ابو ہریرہ گھر وچ پہلوں پہنچدا ہے۔ فرماندے نے جدوں میں گھر دے دروازے تے پہنچے تے دروازے تے دستک دیتے تے ماں پوچھ دی من دکل باب کون دروازے تے، میں عرض کی تھی انا ابی ہریرہ تے ماں دیئے پترا ٹھہر جا۔ پترا نہیں سمجھی، جیڑی ماں پہلو گالاں پہ کٹ دی سی ہون محبت نال کہندی ہے پتر ٹھہر جا۔ تے ابو ہریرہ فرماندے نے میں سمجھ گیا کہ اللہ دے نبی دی دعا پہلو قبول ہو گئی ہے۔ ماں نے غسل کیتا، نویں کپڑے پہنے تے پڑھ دیے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ حضرت ابو ہریرہ دی ماں نے بھی کلمہ پڑھیا، دار اسلام دے اندر داخل ہو گئی تو نبی پاک نے دعا فرمائی اللہ اہل ایمان دے دلان دے اندر ابو ہریرہ دی محبت او دی ماں دی محبت اللہ اہل ایمان دے دلان دے اندر پیدا کر دے۔ دعا ہے جو سنیا سنایا ہے اللہ سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔